گل اگے ہو رہی آہی کہ پورے دا پورا نہ ہووے تے متھے تے پھلی ہوندی اے۔ حکیم ارشد شہزاد اک اوہ یونیورسٹی نیں پنجابی زبان و ادب دی، تے جتھے لوہا گھڑیندا ہووے یا سونا گھڑیندا ہووے تے کجھ نہ کجھ اثر ہوندا۔ اج چولے اسی ہاسے کملے بھولے۔ پتہ لگدا اے کہ حکیم ارشد شہزاد صاحب دا صاحبزادہ اے۔ نعیم ارشد، ایہہ کتنا کو کملا اے، ایہہ اپنی پنجاب نال، پنجابی زبان نال، اپنی دھرت نال کس کملے دی حد تک پیار کردا اے۔ جناب نعیم صاحب، بسم اللہ بیٹا۔ پتر سکنا تے ڈک پنجابی بولن۔ پنجابی بولن توں، آہا۔ اور شعر ویکھنا، دو شعر نیں۔ جی، جی، بسم اللہ۔ اکھیاں میٹ کے کنبن نالوں۔ ہاں۔ واہ واہ۔ اکھیاں میٹ کے کنبن نالوں، اکھیاں کھول کے مریا۔ ہائے ہائے ہائے، کیا ہی باتاں نیں جی، کیا ہی بات ہے۔ کنبن نالوں۔ آہا۔ اکھیاں کھول کے مریا جائے۔ چپ رہ کے وی مر جانا اے۔ آہا۔ جھلیو، بول کے مریا جائے۔ کیا ہی باتاں نیں جی، بہت اچھا۔ ماشاءاللہ پتر۔ جیا، جیا، جیا۔ ماشاءاللہ پتر۔ مریا جائے۔ راتیں جھگیاں ولوں آندی تیز ہوا نے دسیا سی۔ جیو، جیو، جیو۔ جھگیاں ولوں آندی تیز ہوا نے دسیا سی، بھکھے ننگے جسماں دا وی ملی نغمہ ہوندا اے۔ ہوندا اے۔ بہت اچھا جی، بہت اچھا۔ فیر پڑھو جی۔ کیا ہی باتاں نیں۔ ہائے ہائے۔ تیز ہوا نے دسیا سی۔ ہوئے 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 ہوئے۔ واہ واہ۔ ننگے جسماں دا وی ملی نغمہ ہوندا اے۔ بھلا ہووے ایماندار دا۔ بھلا ہووے ایماندار دا، بے ایمان دی خیر۔ ارے واہ، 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 واہ۔ ایماندار دا۔ ایماندار دا، بے ایمان دی خیر۔ اس دنیا تے وسن والے ہر انسان دی خیر۔ ارے واہ، واہ، بھلا ہووے ایماندار دا، بے ایمان دی خیر۔ اس دنیا تے وسن والے ہر انسان دی خیر۔ جیو، جیو۔ اور تھرڈ ورلڈ دے ناں اک نظم فیر میں اجازت چاہواں۔ جی، جی، بسم اللہ۔ ذرا توجہ چاہواں گا تہاڈی کہ تک سمیاں۔ تک سمیاں۔ ساڈا شمار تھرڈ ورلڈ چ۔ جی، جی، جی۔ تک سمیاں اسیں چپ چپیتے۔ واہ، اچھا۔ واہ۔ تک سمیاں اسیں چپ چپیتے۔ اسیں چپ چپیتے، آپے ہی سوچ نوں جندرے مارے، بل وی آپے ہی سیتے۔ ارے واہ، واہ۔ بہت اچھا، بہت اچھا جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ بیٹا۔ امن فیر کہو، فیر کہو پتر۔ تک سمیاں اسیں چپ چپیتے، آپے ہی سوچ نوں جندرے مارے، بل وی آپے سیتے، اور تک سمیاں اسیں ویر کمائے۔ تک سمیاں اسیں ویر کمائے۔ تک سمیاں اسیں ویر کمائے، آپے ہی اپنے لوکی پھڑ کے سولی تک اپڑائے۔ اپڑائے۔ واہ، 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 واہ۔ تک سمیاں۔ جیو، جیو، جیو۔ اللہ تینوں زندگی دے۔ آپے ہی اپنے لوکی پھڑ کے سولی تک اپڑائے، اور تک سمیاں ساڈے ہتھیں ٹھوٹھے۔ واہ واہ۔ ٹھوٹھے۔ آہا ہا۔ تک سمیاں ساڈے ہتھیں ٹھوٹھے، منہ تے سچ دی پالش کیتی، اندروں رج کے جھوٹھے۔ بہت اچھا جی، بہت اچھا، بہت اچھا جی۔ تیرے شعر دا مل نہیں بیٹا۔ تک سمیاں۔ جیو، جیو۔ تک سمیاں ساڈے ہتھیں ٹھوٹھے، منہ تے سچ دی پالش کیتی، اندروں رج کے جھوٹھے، اور تک سمیاں اسیں لوک مسلے۔ ہاں، ہاں، ہاں۔ بہت اچھے۔ جیو، جیو۔ امن جیو۔ تک سمیاں اسیں لوک مسلی، اپنے آپ نوں بدل لئیے تے پے جاوے تھرلی۔ ارے واہ، واہ۔ تک سمیاں اسیں لوک مسلی، اپنے آپ نوں بدل لئیے تے پے جاوے تھرلی۔ اور اک شعر اپنے سارے مہماناں دے ناں جاندے ہوئے کہ وکھرے وکھرے ہون توں پہلاں۔ واہ واہ۔ وکھرے وکھرے ہون توں پہلاں۔ پہلاں۔ آس لئیے۔ ہون توں پہلاں۔ واہ، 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 واہ۔